بن جاتا پیادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا زمین آسمان تے مشرق مغرب جگ سارا زمین آسمان تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا اور اونا دا پھر دل نہیں لگدا کدرے بھی اونا دا پھر دل نہیں لگدا کدرے بھی جنہ ویکھیا ہے گھر بار جنہ ویکھیا ہے گھر بار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا کبریائی برتری بڑھائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکت واسطے خاص ہے جو تمام جہانہ دا خالق و مالک ہے رازق و داتا گنج بخش دستگیر غوث اعظم بگڑی بنانے والا ہے مختصر حمد و ثنا تو بعد لکھاں کروڑاں درود و سلام آقا دو جہاں حبیب کبریا امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس بابرکت واسطے خاص حضرات محترم جس طرح کے تساں احباب نو یاد ہونا ہے کہ پچھلے جمعۃ المبارک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سیرت دے حوالے دے نال اور آقا دے مکے و مدینے ہجرت دے حوالے دے نال اسی بیان کر چکے ہیں پچھلے جمعۃ المبارک دے اندر نبی پاک غار چوں نکلے سفر کردے کردے ام معبد و بکری والی جڑی مائی اور ابو معبد انہاں دے گھر پہنچے پھر بکری دا دودھ دا جناب بڑھ جانا اللہ پاک دی رحمت نبی پاک دے جان دی برکت اور اس تو بعد اس مائی دا اور جناب دے خامت تمیم دا مسلمان ہون دا واقعہ وہ بھی تساں سماعت کر چکے ہو اور اس تو بعد نبی پاک دا تعاقب کرنے والا سراقہ بن مالک وہ دا واقعہ بھی تسی سن چکے ہو اسی طرح ہی ہے سراقہ بن مالک دا واقعہ سن چکے ہو نا تو آج انشاءاللہ العزیز نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو ام معبد دے گھروں نکل گئے سراقہ بن مالک دے نال گلاں باتاں ہو گئیاں وہ واپس مڑے آیا اس تو بعد آقا علیہ الصلوۃ والسلام اپنے پھپھی زاد بھائی یعنی اپنے پھپھی دے بیٹے حضرت زبیر رضی اللہ تعالی عنہ دے نال ملاقات کرتے ہیں اور انہاں دے نال گل بات ہوندی ہے اور انہاں نے نبی پاک نو پہنن واسطے کپڑیاں دے دو جوڑے دیتے یاد ہے کہ نہیں یاد دو کپڑیاں دے جوڑے دیتے اور نبی پاک نو آکھیا آقا جی جدو تسی مدینے وچ داخل ہونا ہے اے سفید رنگ دے کپڑے پا کے داخل ہونا ہے آؤ آپ اللہ دے قرآن تو اج ایتھوں ہی گل شروع کریے امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ قرآن
قرآن نازل فرما رہے ہیں کہ فرمایا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار۔ اللہ پاک فرماندے ہیں کائنات دے لوگو جدو دنیا والیاں نے میرے نبی دی مدد کرن تو انکار کر دیتا، میرے نبی دے دشمن بن بیٹھے مکے والے، اے مکے دے بتاں دے پجاری میرے نبی نو ختم کرن دیاں کوششاں کر رہے سن، ادو اسی اپنے نبی دی مدد کیتی، اسی اپنے نبی دے یار ابو بکر دی مدد کیتی، اسی علی المرتضی شیر خدا دی مدد کیتی۔ اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا۔ جدو نبی پاک نکل گئے نے اے جناب چل دیاں ام محبت دے گھر وچوں بھی گزر گئے، اے سراقہ بن مالک تو بھی اگے چلے گئے، اگے نبی پاک ٹکرے نے حضرت زبیر بن عوام نو، انہاں بھی نبی پاک دی خدمت دے اندر کپڑیاں دے جوڑے رکھ دیتے نے، ہن نبی پاک اگے سفر شروع کر رہے نے، نبی پاک جا رہے نے، ادھروں مکے وچوں ایک جناب بریدہ اسلمی نامی بندہ، بریدہ اسلمی نامی بندہ اے بھی نبی پاک دا تعاقب کردا ہویا میرے تیرے نبی نو لبدا لباندا، انہیں آواز سنیے مکے والیاں اعلان کیتا ہے جیڑا نبی پاک نو پکڑ کے لے آئے، جیڑا ابو بکر نو پکڑ کے لے آئے، اسی انہوں 100 اونٹ انعام دا دیواں گے۔ کنے اونٹ انعام دیواں گے؟ 100 اونٹ انعام دا دیواں گے۔ انہیں جناب گل بات سنی ہے، کہن لگیا انعام بہت بڑا ہے، 100 اونٹ کوئی تھوڑے تو نہیں ہوندے نا، کہندا انعام بہت بڑا ہے، کیوں نہ میں نبی پاک نو لب کے ابو بکر نو لب کے مکے والیاں دے حوالے کر کے اپنا انعام 100 اونٹ وصول کر لواں۔ انہیں جناب بندے تیار کیتے، لوگوں ایک بندہ نہیں، 2 بندے نہیں، 10 20 بندے نہیں، بلکہ اے برادہ اسلمی جیڑا ہے انہیں پورے 70 بندے جناب اپنے قافلے دے اندر تیار کر لے، اپنے نال ٹور لے، کس واسطے تاکہ نبی پاک نو لباں گا، نشان کینے، عقیدہ کیے، ذہن کیے، اسی جناب لب لواں گے، انہاں نو کچھ پیسے دے دیواں گا یا انہاں نو اونٹ دے دیواں گا، باقی اونٹاں دا مالک میں بن جاواں گا۔ نبی پاک نو لبن واسطے پکڑن واسطے ٹر پیا، اے بریدہ اسلمی چلدا جا رہا ہے، چلدیاں آخر کر مکے تو پیچھے کوئی 10-15 کلومیٹر پیچھے انہیں جا کر کے نبی پاک نو دیکھ لیا، کہن لگے اللہ دے نبی جی میں تنوں پکڑن واسطے آیا۔ آقا فرماندے نے اے بریدہ اسلمی تیرا نام کی ہے؟ آقا جان دے نہیں سن، آقا پوچھ دے تیرا نام کی ہے؟ کہندا میرا نام بریدہ ہے۔ آقا فرماندے نے تیرے نام دا معنی بڑا اچھا ہے، تیرے نام دا معنی اے وے کہ نرمی کرن والا بندہ، تو تے بندہ ہی بڑا چنگا ہے، تو تے نرمی لوگاں نال کرنا ہے۔ پھر کہن لگیا آقا فرماندے تیرا خاندان کیڑا ہے؟ کہندا میں اسلم خاندان دے نال تعلق رکھن والا ہاں۔ آقا فرماندے نے اسلم دا معنی ہے سلامتی والا، صلح کروان والا، لوگاں دے نال نرمی کرن والا۔ اللہ اکبر کبیرہ۔ آقا دے نالے گلاں کردا آخر کر نبی پاک نو کہن لگیا تسی کون ہو؟ فرمایا آنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا نبی ہاں۔ کہن لگیا میں توڑیاں گلاں سنیاں نے، توڑا چہرہ تکیا، توڑا دیدار کیتا ہے، میرا دل راضی ہو گیا ہے، توڑے نال گفتگو کیتے، مینوں توڑی گل بات چنگی لگی ہے، اس واسطے میں چاہنا مینوں کلمہ پڑھا کے مسلمان ہی کر لو، مینوں کلمہ پڑھا کے مسلمان کر لو۔ اے بریدہ اسلمی جیڑا بندہ ہے میرے تیرے نبی دے اخلاق تو، میرے تیرے نبی دی زبان دے وچوں
نکلن والے الفاظ تو اینا متاثر ہویا ہے، اے کلمہ پڑھن تے مجبور ہو گیا ہے تے قافلے والیاں نو کہن لگے او ساتھیو توڑا کی خیال ہے؟ کہن لگے اسی تینوں اپنا سردار منیا ہے، اگر تو کلمہ پڑھے ہے تے اسی بھی 70 لوگ کلمہ پڑھنے واسطے تیار۔ سبحان اللہ۔ اے برہدہ اسلمی نے جناب کلمہ پڑھیا، اے دے جناب سپاہیاں نے بھی، اے دے نال آن والیاں نے بھی کلمہ پڑھیا۔ نبی پاک دے اخلاق دی وجہ تو، میرے نبی دی گفتگو دی وجہ تو، اللہ اکبر کبیرہ، نبی پاک دا کلمہ پڑھ کے نال رل جاندا ہے، کہندا ہے آقا ہن پیچھے نہیں جانا، ہن تے میں توڑے نال مدینے جانا ہے۔ نبی پاک فرماندے نے آؤ چلیے، حضرات 4 جنے نبی پاک، ابو بکر نبی علیہ السلام، ایک جناب نبی پاک دے صحابی ابو بکر دا غلام، اے چوتھا جڑا راہ دسن والا، تے 70 بندے اے رل گئے، تقریباً 74 یا 75 بندیاں دا قافلہ اے چلدا جا رہا ہے مدینے وال، حتیٰ کہ چلدیاں ایک بستی دے اندر پہنچے نے، جس بستی دا نام قبا بستی ہے۔ اس بستی والے نبی پاک نو ویکھیا، نبی پاک دے نال محبت دا اظہار کیتا ہے، نبی پاک دے آن تے خوشی کیتی ہے۔ آقا فرماندے نے اے میرے صحابہ ایتھے ٹھہر جاؤ، اے جڑی بستی ہے قبا بستی ہے، اج اسی اندے اندر ٹھہران گے، اے دے اندر آرام کران گے۔ آقا چلے گئے، صحابہ بیٹھ گئے، جدوں لوگ آ کے نبی پاک نو ویکھدے نے، نبی پاک دی گفتگو سن کے تے کلمہ پڑھن تے مجبور ہو جاندے۔ سبحان اللہ۔ لوگ آ رہے نبی پاک دا دیدار کر رہے تے مسلمان ہو رہے نے، تے جناب اسی طرح آقا علیہ السلام نے ایک نہیں 2 3 نہیں بلکہ نبی پاک ایک روایت اندر آندا ہے 4 دن قبا بستی اندر رہے، دوجی روایت اندر آندا ہے نبی پاک 14 دن اس بستی دے اندر رہے، اور نبی پاک نے ایک مسجد تعمیر کروائی، جس مسجد دا نام نبی پاک نے قبا مسجد رکھ دیتا ہے۔ نبی پاک نے مسجد تعمیر کروائی اور یہ نام قبا مسجد رکھ دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات آئیے ذرا قبا مسجد ویکھیے کیویں تیار ہوئی ہے۔ نبی پاک فرماندے میرے صحابہ اس بستی اندر آپا مسجد تعمیر کرنے جننے دن رواں گے نماز پڑھتے رواں گے، پھر آپا جدوں مدینے چلے جاواں گے ایتھوں دے رہن والے لوگ اس مسجد دے اندر نماز پڑھتے رہن گے۔ حضرات جگہ جناب ایک مقرر کر دیتے گئی ہے، نیاں کٹ دیتیاں گئی ہیں، ہن صحابہ نو حکم ہویا ہے اے میرے صحابہ جاؤ جا کے اٹھاں لے کر کے آؤ، جاؤ جا کر کے پتھر لے کر کے آؤ، یعنی جس حساب نال یہ مسجد تعمیر ہو سکتی سی میرے تیرے نبی نے یہ مسجد دی تعمیر دا کام شروع کر دیتا ہے۔ حتیٰ کہ کوئی ادھر صحابی جاندا ہے آگے پتھر چوک کے لے آ رہے ہیں، کوئی ادھر جا رہے ہیں، کوئی ادھر جا رہے ہیں، اور صدقے تو قربان جاواں 251 دے رہن والے ہو۔ اللہ پاک دے محبوب نبی نے صرف آرڈر کوئی نہیں دیتا، بلکہ نبی پاک فرماندے نے اے میرے صحابہ تسی بھی کم کرو تے میں محمد بھی پتھر لے کے آنا وا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے صحابہ تسی کلے نہیں میں بھی پتھر، اور حضرت عبداللہ بن رواحہ بیان فرماندے نے نبی پاک جا رہے پتھراں وچوں چھوٹا پتھر نہیں چکیا بلکہ جڑا بڑا پتھر ہے انہوں جا کے چکیا، آقا چوک کے ٹرے، صحابہ دوڑے نے نبی پاک دے وال تاکہ نبی پاک کو پتھر پکڑ لئیے۔ صحابہ نو آقا فرماندے اے میرے صحابہ میرے کو پتھر نہ پکڑو، تسی جناب اپنے اپنے پتھر لے کے آؤ، اج مسجد قبا دیاں اٹاں دے وچ میں محمد بھی اپنا حصہ پان واسطے تیار ہوں۔ سبحان اللہ۔
آقا فرمانے میں تیاری کرنا، مینوں بھی نیکیاں چاہیے، میں پتھر لے آنا۔ صحابہ بیان کرتے ہیں جویں لوگ پتھر لے آ رہے ہیں، آقا بھی وزنی پتھر لے کے آ رہا ہے، حتیٰ کہ نبی پاک دی پتھر چکن دی وجہ تو کمر نیوی ہو گئی، یعنی جھک کے پتھر لے کے آ رہے ہیں۔ ایک صحابی نے ویکھیا تے نبی پاک دی شان اندر شعر ہی کہہ دیتے، سنا دے یہ شعر، عربی شعر نے سننے ہیں۔ اے عبداللہ بن رواحہ نبی پاک دی شان اندر شعر کہہ رہا ہے، کہندا ہے قد افلح من یعمر المساجد ویقرأ القرآن قائما وقائدا۔ کہندا ہے فلاح پا گئے وہ لوگ، اس شعر دا ترجمہ ہے فلاح پا گئے وہ لوگ جنہاں نے مسجد دی تعمیر وچ اپنا حصہ پا دیتا ہے، اور صرف تعمیر وچ حصہ ہی نہیں پایا، نالے اٹاں چک کے لے آ رہے ہیں، نالے اللہ دے قرآن دیاں تلاوتاں پہ کردے نے۔ ماحول بڑا بن گیا، نبی پاک بھی پتھر لے کے آ رہا ہے، صحابہ بھی لے آ رہا ہے، آقا بھی قرآن پڑھ رہا ہے، میرے نبی دے صحابہ بھی قرآن پڑھ رہے ہیں۔ بڑا ماحول بن گیا، جی اپنے نہیں اکثر مستری لگے ہون، اپنا ذہن ہوتا ہے، کئی گانے لا لیں، گانے لا کے کام بڑا تیز ہوتا ہے بھائی، کئی جناب نعتاں لا لیں، کئی جناب تلاوت لا لیں، اپنا شوق ہے نا، لیکن صدقے قربان جاواں آقا نالے کام کر رہے ہیں، صحابہ نالے کام کر رہے ہیں، نالے اللہ پاک دے قرآن دی تلاوت پہ کر رہے ہیں۔ اللہ سانوں میں تلاوت کرنے دی توفیق عطا فرمائے۔ تو بڑا ماحول بنیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد قباء تیار کر رہے ہیں، حتیٰ کہ کم کردیاں یہ مسجد مکمل ہو گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 3-4 دنوں دے اندر مسجد قباء تیار کر دیتی ہے۔ اس مسجد کے بارے مولانا کی بیان کرتے ہیں، بیت اللہ تے رب دا جلال، بیت اللہ تے رب دا جلال، تے مدینے وچ رحمت کمال، انہاں دوناں دی ریس کوئی نہ۔ اوے بیت اللہ تے رب دا جلال، تے مدینے وچ رحمت کمال، انہاں دوناں دی ریس کوئی نہ۔ اسلام دی پہلی ہے مسجد قباء، جن دے بر پاک نبی گئے فرمان، اسلام دی پہلی ہے مسجد قباء، جن دے بر پاک نبی گئے فرمان۔ 2 نفلاں وچ عمرے دا ثواب، 2 نفلاں وچ عمرے دا ثواب، تیرے جاگ بنے ستے ہوئے باغ، انہاں دوناں دی ریس کوئی نہ۔ مولانا بیان کرتے ہیں، نبی پاک بیان کرتے ہیں، آقا نے جناب مسجد تعمیر کروا دیتی ہے، اے مسجد قباء تیار ہوئی ہے۔ نبی پاک نے فرمایا، اے میرے صحابہ، اس مسجد کی شان ہے، اس مسجد کا مقام ہے، جڑا بندہ بھی اس مسجد کے کولوں گزرے گا، جڑا بندہ بھی اس مسجد کے اندر آ کے 2 رکعت نفل نماز پڑھے گا، اللہ پاک اس بندے نو قبول عمرے دا ثواب عطا کر دے گا۔ مسجد قباء دے اندر کنیاں رکعتاں؟ صرف 2 رکعتاں، نفل پڑھن دا ثواب مکمل عمرے دا۔ نبی پاک دے صحابہ راضی ہو گئے، نالے مسجد بن گئی، نالے نمازاں پڑھ رہے، نالے اس نیت نال نمازاں پڑھ رہے، اللہ پاک نے ساڈے عمرے دا سبب بھی بنا دیتا ہے۔ اللہ حضرات بات نو کے لے کے چلیے، نبی پاک فرماتے ہیں لوگوں جدوں مسجد قباء تیار کر دیتے گئے، پھر جناب اسی مسجد قباء وچوں نکلے تے چلدیاں ایک بنو اسلم نامی وادی ہے، بنو اسلم نامی وادی دے اندر آقا فرماندے نے لوگوں اسی ٹھہر کر کے جناب تے جمعے دی نماز ادا کیتی ہے۔ ادھر جناب مکے والیاں مدینے والیاں دی کی صورتحال ہے، اے مدینے والے مدینے چوں باہر نکل کے ایک محرہ نامی مقام ہے، ایک پہاڑ
پہاڑ ایک چوٹی ہے، اتنے آ کے نبی پاک دا انتظار کرتے ہیں، اتنے آ کے نبی پاک نو اڈیکتے ہیں، حتیٰ کہ دن گزرتے گئے نبی پاک دا انتظار کرتے رہے، حتیٰ کہ سارا دن بیٹھے رہندے، جدوں دوپہر دی گرمی تیز ہو جاندی آقا علیہ الصلوۃ والسلام دا انتظار کر کے اپنے گھراں نوں لوٹ جاندے، حتیٰ کہ ایک دن ایویں روٹین دے نال انتظار کرتے رہے، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انتظار کردیاں یہ سورج جڑا سر تے آ گیا تے آ کر کے کہن لگے اج بھی نبی پاک نہیں پہنچن گے، اس واسطے اج واپس گھر چلے جانے ہیں۔ ادھر جناب یہ اپنے گھر اندر پہنچے نے، ادھر نبی پاک دی آمد ہو گئی ہے، یہ واپس چلے گیا تو نبی علیہ الصلوۃ والسلام نے نا آمد ہو گئی۔ ہن اے تے سارے اپنے گھر اندر نے، تے ایک یہودی ہے یا وہ اپنے مکان دی چھت تے چڑھے ہے یا کسی کھجور دے درخت تے چڑھیا ہوا ہے تے کھجوراں اتار رہے ہے، انہیں جدوں نبی پاک نو آندیاں ویکھیا نا تے جناب رولا پا دیتا، او مدینے والے ہو، جس نبی دا تسی انتظار پہ کر دیو اس نبی نو میں آندیاں ویکھ لیا ہے۔ جس نبی دا تسی انتظار کر رہے ہو نا وہ آ رہے ہیں۔ تو جدو صحابہ کرام نے سنیا تے دوڑاں لگا دیتیاں نبی پاک دے استقبال واسطے، نویں کپڑے پہن کے اپنے جناب جسم تے ہتھیار ڈال کے نبی پاک دے استقبال واسطے اے مدینے دے لوگ دوڑ دے آ رہے ہیں، حتیٰ کہ چلدیاں نبی علیہ الصلوۃ والسلام تک پہنچے۔ انہاں دے وچ چند ایک صحابہ ہونے جنہاں نبی پاک نو پہلے ویکھے ہے، لیکن زیادہ تر ایسے نے جنہاں نے نبی پاک نو کوئی نہیں ویکھیا۔ اے مدینے والے دوڑ دے آ رہے ہیں، ایک پاسے ابو بکر دوجے پاسے نبی پاک نے صلی اللہ علیہ وسلم انہاں ویکھیا تے حضرت ابو بکر نے جائزہ لایا، لوگ تلاش کرنا چاہ رہے ہیں انہاں چوں نبی پاک کون ہے۔ حضرت ابو بکر نے جدوں ویکھیا لوگاں نو پتہ نہیں چل رہا نبی کون ہے، ابو بکر کون ہے۔ حضرت ابو بکر کھڑے ہوئے نا تے جناب اپنے کپڑے دا سایہ سورج دے سامنے کر کے کہن لگے مدینے والے ہو آ نبی موجود بیٹھے نے صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو بکر نا جلدی نال کھڑے ہو گئے کیونکہ لوگاں نو پتہ نہیں سی چل رہا۔ نبی پاک نو ویکھ کے لوگ بڑے راضی بڑے خوش ہو رہے، نبی پاک دے نال آ کے مصافحے کر رہے، نبی پاک دے ہاتھ بیعت کر رہے۔ حضرات نبی پاک دا استقبال کرنے والا کوئی 100 بندہ نہیں 200 بندہ نہیں بلکہ جناب پورے مدینے وچوں 500 بندہ حاضر ہو گیا ہے، 500 بندہ حاضر ہو گیا۔ حالانکہ مسلمانوں دی تعداد اتنی نہیں سی مدینے۔ تسی سنیا نا کہ جدوں نبی پاک مکے چوں نکلن لگے تے پہلی باری کنے بندے آئے سی مدینے وچوں؟ پہلی دفعہ 5 یا 6 بندے آئے، دوجی دفعہ 12-14 بندے آئے، تیسری دفعہ جڑا 80 دے قریب یا 85 بندے جڑے جناب مدینے ہو چل کے نبی پاک کو لائے۔ اسی طرح زیادہ دوڑ بھی لائیے نا تو مسلمانوں کی تعداد 200 یا 250 ہوئے گی، باقی سارے غیر مسلم۔ آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار کر رہے ہیں، نبی پاک نو ویکھ رہے، جنہ کلمہ پڑھیا سی او تے راضی ہو رہے ہیں، لیکن کئی ایسے نے جنہ نے نبی پاک نو ویکھیا نہیں سی، آ کر کے نبی پاک دا دیدار کیتا ہے، آقا نال مصافحہ کر دے، نال ہی کہنے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھ کے جناب لوگ مسلمان ہو رہے نبی علیہ الصلوۃ والسلام، حتیٰ کہ بہت سارے لوگ آ کے اتنے ہی کلمہ پڑھیا مسلمان ہوئے، نبی پاک نال محبت کا اظہار کر رہے ہیں۔ اللہ کے نبی پاک فرماندے نے ہاں میرے صحابہ ہن تہاڈا کی ارادہ ہے، اسی مدینے چلیے
صحابہ کہندے آقا جی اسی تے انتظار پہ کرنے ہاں، اللہ دے نبی جی آؤ ساڈے نال چلو۔ نبی پاک کھڑے ہوئے، ادھر صحابہ بھی کھڑے ہوئے نے، تیاریاں جناب تے جاری نے۔ نبی پاک نو بڑے جوش دے نال، بڑی محبت دے نال مدینے وال لے کے جا رہے نے، حتیٰ کہ چلدیاں جدوں آقا مدینے دے کول پہنچے، صحابہ بیان کردے لوگ وسی ویکھیا جڑیاں عورتاں نے وہ اپنے جناب مکاناں دیاں چھتاں تے چڑیاں کھڑیاں، جڑے مرد حضرات نے وہ بازاراں دے اندر آ گئے، بچے بھی خوش نے، عورتاں بھی خوش نے، بزرگ بھی خوش نے، نوجوان بھی خوش نے۔ اللہ سارے جناب راضی خوش ہو رہے ہیں، حتیٰ کہ انہاں لوگاں نے نبی پاک نو ویکھ کے چند کلمات کہنے شروع کر دیتے۔ نبی پاک دے آن دی خوشی اندر کہہ رہے ہیں طلع البدر علینا، کہن لگے او مدینے دے لوگو تونوں مبارک ہووے، توڑے تے اللہ راضی ہو گیا، توڑے وچ اللہ پاک نے نبی پاک نو بھیج دیتا ہے۔ انج جناب خوشی کر رہے ہیں جی عید دا چن پیا نظر آ گیا ہو۔ طلع البدر علینا، اللہ اکبر کبیرہ، نال ہی کہہ رہے ہیں ساڈا حق بندا ہے اسی اج زیادہ تو زیادہ اللہ پاک دا شکریہ ادا کریے، زیادہ تو زیادہ اللہ کا شکریہ ادا۔ نبی پاک دی محبت دے اندر سارا مدینہ نکلے ہیں، صحابہ بیان کردے نے کائنات دے لوگوں انی خوشی مدینے اندر اسی کدی نہیں ویکھے، اینا خوش لوگاں نو کدے نہیں ویکھیا جنہ خوش نبی پاک دے آن تے لوگاں نو ویکھیا ہے۔ سبحان اللہ۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو آئے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں مدینے دے وچ کھڑیاں، جناب بازاراں دے اندر کھڑیاں تے نبی پاک دی شان اندر شعر و شاعری کر رہی ہیں، نبی پاک دے آن دی خوشی کر رہی ہیں تے کی کہندیاں نے اساں کڑیاں قوم انصار دیاں، اسے کڑیاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں، اساں کڑیاں قوم انصار دیاں، اج چن خوشیاں دا چڑھیا نے، نبی قدم مدینے دھریا نے، اج چن خوشیاں دا چڑھیا نے، نبی قدم مدینے دھریا نے، اج شہر مدینہ ٹھریا نے، بابا رونقاں اس بازار دیاں، اساں کڑیاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں۔ جڑے بازار اندر نبی پاک داخل ہوئے نے، اس بازار کے اندر رونقیں وکھریاں نے، عجیب ہی رونقاں نے، تے جناب مولانا کی لکھتے نے انہاں چھوٹیاں چھوٹیاں بچیاں دے جملے، اج آیا پیر حقانے نے، مائی آمینہ دا دل جانے نے، اج آیا پیر حقانے نے، مائی آمینہ دا دل جانے نے، جبریل جدا دربانے نے، اسی نوکر اس سرکار دیاں، اسی نوکر اس سرکار دیاں، جند جان نبی تو وار دیاں، اساں کڑیاں قوم انصار دیاں۔ اے چھوٹیاں چھوٹیاں بچیاں میں خوشی دا اظہار پیاں کر دیاں، جدو نبی پاک ڈاچی تے سوار ہو کے مدینے داخل ہو گئے، ہن جناب نبی پاک دے آن تے خوشی تے سارے ہوئے، ہن اگلا مسئلہ شروع ہو گیا، نبی پاک کیڑے گھر دے اندر رہن گے، نبی پاک آرام کتے کرن گے، نبی پاک رہائش کتے رکھن گے۔ ہر صحابی دی خواہش ہے، ہر انصاری صحابی چاہ رہے ہیں اللہ دے نبی میرے گھر والا آ جاؤ، آقا جی میرا گھر تیار ہے، آقا جی مینوں بڑی خوشی ہوئے گی اگر میرے گھر اندر آ جاؤ۔ نبی پاک فرماندے نے او میرے صحابہ میں توڑے تے فیصلہ نہیں چھڑدا، نہ ہی میں اپنے تے فیصلہ چھڑنا، میرے رہن دا انتظام عرش والے رب نے کرنا
چھڑ دینا وا، میں فیصلہ ہی رب تے چھڑ دینا۔ آقا جی کیویں اللہ پاک تے فیصلہ چھڈو گے؟ نبی پاک فرماندے نے او میرے صحابہ میں جڑی اونٹنی تے سوار ہو کے آیا وا، اس اونٹنی دیاں مہاراں میں چھوڑ دینا وا، اے ٹردی جائے گی ٹردی جائے گی، جتھے اے اونٹنی بیٹھ جائے گی اوتھے میں محمد رہائش کر لواں گا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے لوگو ہن تھوڑا دل تے میں نہیں توڑ سکتا، ہر صحابی دی خواہش آقا ساڈے گھر رہ، سارا مدینہ باہر نکلے، آقا فرماندے اللہ تے فیصلہ، اونٹنی دیاں مہاراں چھڑ دیتیاں گئیاں، واگاں چھڑ دیتیاں گئیاں، ہن اونٹنی آہستہ آہستہ ٹری جا رہی، ہر صحابی نے ہاتھ چکے ہون گے، دعا کر رہا ہوئے گا اللہ اس اونٹنی نو میرے دروازے اگے بٹھا دے۔ اللہ خوشی ہے نا، نبی پاک نال محبت، ہر صحابی دی خواہش ہے اونٹنی میرے دروازے اندر بیٹھ جائے، میں نبی پاک نو اپنے گھر دے اندر لجا کے نبی پاک نو کھانے پیش کراں، نبی پاک دی خدمت کراں، لیکن ہونا تے اوے جڑا میرے عرش والے رب نو منظور ہے۔ نبی پاک دے اونٹنی جا رہی ہے، صحابہ نال نال جا رہے ہیں، ادھر ایک ماڑا جا صحابی جدا نام ابو ایوب انصاری دے نام تو مشہور ہے، ابو ایوب انصاری، اے بھی صحابہ دے وچ موجود ہے، اے بھی نال ٹریا جا رہا ہے، حتیٰ کہ اونٹنی چل دی حتیٰ کہ چل دی ابو ایوب انصاری دے دروازے تے بیٹھ جاندی ہے، سبحان اللہ۔ حضرت ابو ایوب انصاری یاد رکھیا جے میں انشاءاللہ پوچھ لینا اگلے جمعے، انہاں دے دروازے اگے بیٹھ گئے تے ابو ایوب انصاری نا دوڑ کے نبی پاک دا جڑا سامان ہے اونٹنی تو اتارنا شروع کر دیا، خوشی ہے نہیں، پتہ ہی نہیں چلیا نبی پاک نو پوچھنا ہے کہ نہیں پوچھنا، سامان اتار کے جلدی نال اپنے کرے، کیوں کتے ہور ہی کوئی نہ لا کے لے جائے۔ ہن جناب جڑے صحابہ نے نا دوسرے انہوں نے آکھیا بھی ٹھیک ہے تیرے بوئے اگے ہے پر اس گلی میں ساڈا بھی گھر ہے تو پھر ساڈا بھی حق بنتا، رولا پی گیا، وہ کہے میں لے کے جانا ہے، ابو ایوب کہے میں لے کے جانا ہے، تیسرا کہے میں لے کے جانا ہے۔ آقا فرماندے نے تسی قرآن اندازی کر جنہ نام نکلیا ہے اندے وال چلے چلنا، نبی پاک دے صحابوں نے قرآن پایا ہے تے قرآن اندازے وچ ابو ایوب دا نام آیا ہے، سبحان اللہ۔ حضرت ابو ایوب انہاں دا نام آیا ہے، ابو ایوب جلدی نال نبی پاک دا سامان چک کے اپنے گھر دے اندر شفٹ کر دیتا، آقا جی سامان میرے کرے وے تسی جانا بھی میرے کرے وے، آقا جی میں خدمتہ کراں۔ صحابہ نے نبی پاک نے کہا بھی صحابیو میرا فیصلہ نہیں، ناراض نہیں ہونا، اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے، ہن میں حضرت ابو ایوب انصاری دے گھر اندر جانا۔ اور میں ایک اور بات دساں، نبی پاک دا جڑا یہ صحابی نا ابو ایوب، یہ نبی پاک دے نانکیاں جو ہے بنو نجار قبیلے دا، اور بنو نجار قبیلے دے وچوں حضرت آمنہ نبی پاک دی والدہ ماجدہ وہ بھی بنو نجار قبیلے سے، تے آقا فرماندے نے ایک تے ابو ایوب دا قرآ نکلے آیا، دوسرا ابو ایوب میرا صحابی ہے، تیسرا ابو ایوب میرے نانکیاں دے وچوں نے، تے بندہ آیا نانکیاں تے سونا لگتا ہے، آقا فرماندے مینوں اجازت دے، صحابہ کہندے جویں اللہ دی رضا جویں تہاڈی خوشی، نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو ایوب دے گھر چلے گئے، ہن اگے جا کے ہور معاملہ بن گیا ہے، جڑا ابو ایوب ہے ادا گھر 2 منزل ہے، ایک نیچے دوسری منزل اوپر ہے، آقا نو پوچھن لگے آقا جی تسی نیچے رہنا پسند کرو گے یا اوپر رہنا پسند کرو گے؟ نبی پاک فرماندے نے ابو ایوب میں تے اے چاہواں گا میں نیچے رہواں، تھلے کواٹر اندر تھلے تیرے مکان اندر میں رہائش رکھاں تاکہ صحابہ مینوں ملن آون تے پریشانی نہ بڑے، میں تے تھلے رہنا پسند کروں۔ حضرت ابو ایوب کہنے لگے جویں اللہ دے نبی تہاڈی مرضی، تے ابو ایوب نا پریشان غم زدہ ہے، کیوں
کہ اللہ دے نبی تھلے رہن گے تو میں نبی پاک تو اتنے رہاں گا، دل نہیں مانتا۔ ہوں یہ بھی نہیں کہہ سکتے کہ نہیں اللہ دے نبی تجھ تو اتنے رہو۔ حضرت ابو ایوب نا نبی پاک دے آکھے لگ کے آقا دا سامان تھلے رکھ دیتا، اپنا سامان جڑا تھوڑا بہت سی اوپرلی منزل تے لے گئے۔ ہوں اوپرلی منزل تے جا کے ابو ایوب اپنی بیوی نو کہن لگے نہیں اللہ والی یہ گل سن لے، نبی پاک نیچے موجود نے، آقا تھلے موجود نے، میں گوارا نہیں کردا آقا نیچے موجود ہون تے اسی اوپر ٹہل دے پھریے، میں گوارا ہی نہیں کردا۔ او جڑی نکر ہے نا اوتھے لگ کے بہ جائے۔ آقا جدو جناب مدینے اندر پہنچے نا اثر دا ٹائم سی، اثر دا وقت، کہن لگیا بھائی جو سامان سمون رکھ دیا، مغرب ہو گئی، شام ہو گئی، تو نبی پاک نو کھانا دے دیتا ہے، آقا نے جناب خدمت کر دیتی ہے۔ نبی پاک دا صحابی ابو ایوب کہن لگیا نہیں اللہ والی ہے، او جڑی نکر ہے اوتھے لگ کے بیٹھ جا، میں ایس نکرے بیٹھ جانا وہاں، اے نہ ہوئے اسی جناب ٹریے کچیاں چھتاں نے کتے کھڑکا ہوئے تے میرے نبی دی نیند ہی خراب ہو جائے۔ اللہ نبی پاک دی نیند نہ خراب ہو جائے، کتنا فکر ہے۔ حتیٰ کہ ابو ایوب اس نکرے بیٹھا ہے، بیوی دوسرے نکرے بیٹھی ہے، تے جناب چلتے پھرتے نہیں نبی پاک دی محبت اندر، آقا دی عقیدت اندر بیٹھیاں بیٹھیاں ابو ایوب انصاری دا رات گزردی جا رہی۔ حتیٰ کہ رات دا وقت ہویا، ابو ایوب انصاری نو نیند دا جھوٹا آیا ہے تے جناب نال پانی والا گھڑا پیا ہے۔ میں آج ہی تفسیر اندر پڑھ رہا سی، پانی والا برتن پیا ہے، انہاں دا ہاتھ وجے ہے، یہ آپ بچے نے تے جناب کڑے وچوں پانی نکل کے ڈلنا شروع ہو گیا۔ اللہ کڑے چوں پانی نکل کے ڈل جا رہے۔ جدو ابو ایوب نے ویکھیا کہ جناب کڑے دا پانی ڈل گیا ہے، ہن نیچے جائے گا، تھلے جائے گا، پانی تھلے گرے گا، میرے تیرے نبی دی نیند خراب ہو جائے گی۔ ابو ایوب دوڑے ہے تے اپنے گھر دے اندر صرف ایک رضائی موجود ہے، اس رضائی نو چک کے اس پانی دے اتے سٹ دیندے نے، پانی دا ایک قطرہ بھی تھلے نہیں جان دیتا۔ سبحان پانی دا ایک قطرہ بھی جڑا نا تھلے نہیں جان دیتا، کتے نبی پاک دی نیند نہ خراب ہو جائے، کتے نبی پاک دے پانی دے چھٹے نہ پہ جائے۔ انی محبت نبی پاک نال رات دا وقت گزر گیا، صبح دا وقت ہویا ہے، نہ ابو ایوب دی بیوی ستے، نہ ابو ایوب رات بھر آپ ستا ہے۔ صبح آیا ہے، اکھاں اندر نیند ہے، نبی پاک نو ملے ہے تے کہن لگے آقا نال پھر گل کر لواں، کہن لگے اللہ دے نبی جی میں کوئی گل کرنا چاہنا۔ آقا فرماندے نے ہاں ابو ایوب کیڑی گل کرنا چاہنا ہے؟ کہندے آقا جی پھر تسی دسو تھلے رہنا پسند کرو گے یا اوپر رہنا پسند کرو گے؟ اللہ دوسرے دن پھر آقا جی تھلے کے اوپر۔ نبی پاک فرماندے نے ابو ایوب تینوں کل بھی دسیا سی میں تھلے ٹھیک ہاں، صحابہ آندے نے ملتے ہیں مسئلے مسائل پوچھتے ہیں، لوگ کلمہ پڑھتے ہیں، اوپر جان لگیا پریشانی بنے گی، اسی تھلے ہی ٹھیک ہاں۔ حضرت ابو ایوب تو رہا نہ گیا تے اپنا سارا رات والا واقعہ بیان کر دیتا۔ اللہ دے نبی جی اسی تے نہ ستے ہاں تے نہ ہی جناب اٹھ کے چلے پھرے ہاں، آقا جی اللہ دا نام اوپر چلے گا، میری محبت گوارا نہیں کر دی کہ تسی تھلے موجود ہوں تے ابو ایوب اوپر رہے، محبت ہے نا اپنی اپنی۔ آقا فرماندے نے میرے ابو ایوب اگر محبت دی گل ہے، اگر عقیدت دی گل ہے تے پھر جویں تو راضی ہے میں محمد اوپر رہ لینا وا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے ابو ایوب میں اوپر رہ لینا۔ بات مختصر کریے ٹائم ہو رہا ہے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم
اوپر رہنا شروع کر دیندے نے، حتیٰ کہ دن گزرتے گئے، کوئی جناب نبی پاک دی روٹی کوئی صحابی ہور لے کے آ رہا، کدے ابو ایوب کھانا بنا رہا، کدے کوئی صحابی خدمت واسطے لے کے آ رہا، حتیٰ کہ نبی پاک دی خدمت دن رات کیتی جا رہی ہے۔ ایک دن ابو ایوب انصاری نے کھانا بنایا ہے، نبی پاک دی خدمت دے اندر پیش کیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام کھانا جناب کھان تو انکار کر دیتا ہے، نبی پاک دے سامنے جویں کھانا گیا ہے، ابو ایوب دا کھانا انج واپس آ گیا ہے، نبی پاک نے کھانا کوئی نہیں کھادا۔ جدو کھانا واپس آیا پتہ لگیا آقا نے کھانا نہیں کھادا، ابو ایوب ویکھ کے رونا شروع کر دیندے نے، رونا شروع کر دیندے، پتہ نہیں کیڑی غلطی ہو گئی، نبی پاک نے میرا کھانا ہی پیچھے موڑ دیتا۔ حضرت ابو ایوب نالے کھانا پکڑے ہے، نالے نبی پاک دی خدمت میں جا کے آ پوچھدے نے، اللہ دے نبی جی مینوں دسو میں کیڑی غلطی کر لئی، کیڑی غلطی ہو گئی کہ ابو ایوب دا کھانا ہی تساں پسند نہیں کیتا۔ نبی پاک فرماندے نے، او ابو ایوب تیری رہائش بھی مینوں بڑی پسند ہے، تیرا کھانا بھی مینوں بڑا پسند ہے، تیرا رہن سہن بھی مینوں بڑا پسند ہے، لیکن گل اے وے جڑا تو کھانا بنایا ہے اس کھانے دے اندر لسن پایا ہے تے لسن دے وچوں بدبو آندی ہے، سمیل آندی ہے، جدی وجہ تو آسمانی فرشتے میرے قریب نہیں آ سکتے، اس واسطے ابو ایوب جس کھانے دے اندر لسن موجود ہوئے میں محمد وہ کھانا نہیں کھاندا۔ آقا فرماندے میں نہیں کھانا، میرے کو فرشتیاں نے آنا ہوتا ہے، جبریل نے آنا ہوتا ہے۔ حضرت ابو ایوب کہن لگے اللہ دے نبی جی اگر یہ گل ہے تو آج تو بعد ابو ایوب لسن کدے بھی نہیں کھائے گا۔ آقا جی میں بھی لسن نہیں کھاواں گا۔ نبی پاک فرماندے نہیں یہ حلال چیز ہے، حرام نہیں ہے، تو کھا سکنا ہے لیکن میں نہیں کھاندا کیونکہ میرے کو جبریل نے آنا ہوتا ہے۔ تو نبی علیہ السلام نے ویسے بھی حدیث بیان فرمائی، آقا فرماندے نے لوگوں جدو لسن کھادا ہوئے نا پھر مسجد دے اندر نہ آؤ، مسواک کر کے آؤ، اپنے منہ دی جڑی بدبو ہے ختم کر کے آؤ تاکہ فرشتیاں کو پریشانی نہ بڑھے، بات دور نہ نکل جائے۔ حضرت ابو ایوب کھانا واپس لے آئے، نبی پاک واسطے دوبارہ کھانا تیار کیتا ہے، نبی پاک دی خدمت کر رہے ہیں، نبی پاک کھانا کھاندے، جو نبی پاک دا کھانا بچدا واپس آ جاندا، ابو ایوب ویکھ دے میرے نبی نے کھانا کیڑی جگہ تو کھادا ہے، اسے جگہ تے ہاتھ رکھ کے ابو ایوب کھانا کھایا کر دے، نالے اللہ پاک دا شکریہ ادا کیتا کر دے۔ حضرات ادھر مدینے اندر رونقاں ہی رونقاں نے، ہر پاسے خوشیاں ہی خوشیاں نے، پھر میں کیوں نہ کہنا چاہواں زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ نبی پاک مکے ہون مکہ سج جائے، نبی پاک مدینے ہون مدینہ سج جائے، آقا جتھے جان اللہ رونقاں لا دے وے۔ زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ ابو ایوب ماڑا سے نصیباں دے سنگل، سونا چل کے آ گیا غریباں دے ول۔ ابو ایوب ماڑا سے نصیباں دے سنگل، سونا چل کے آ گیا غریباں دے ول۔ پہلی بار جگت میزبان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تے مدینے اندر رونقاں، ابو ایوب انصاری دے گھر دے اندر رونقاں، پورا مدینہ خوشیاں دے نال منا رہے ہیں، حتیٰ کہ لوگ نبی پاک دے کول آ کے کلمہ پڑھتے جا رہے ہیں، مسلمان ہوندے جا رہے ہیں۔ وہ تعداد جڑی اگے 100 اندر سی پھر جناب 1000 ہو گئی، پھر 2000، پھر 10,000، پھر جناب وہی مدینے دے اندر صحابہ دی تعداد لکھاں دے اندر تبدیل ہو گئی۔ تو ایویں اللہ پاک نے
مدینے نو آباد کر دیتا۔ انشاءاللہ اس تو اگے نبی پاک دی سیرت دے حوالے دے نال کہ کیویں نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر رہ 7 ماہ نبی پاک ابو ایوب انصاری دے گھر دے اندر رہ کنی دیر 7 مہینے آقا ابو ایوب انصاری دے گھر رہ پھر جناب اس دے دوران نبی پاک نے مسجد نبوی دی تعمیر دا کام شروع کیتا۔ کیویں مسجد نبوی تعمیر ہوئی، کیویں جگہ ملی، یہ ساریاں گلاں باتاں انشاءاللہ اگلے جمعے اندر کران گے۔ سارے ساتھی کوشش کر کے وقت دے نال مسجد دے اندر آیا کرو، اور پھر نبی پاک نے جڑا لوگاں نو آپس دے اندر صحت بھائی بھائی بنا دیتا، جڑے انصار سن مدینے دے رہن والے انہاں نو مکیوں آن والے مہاجرین دا بھائی بنا دیتا۔ وہ ساریاں گلاں ہون گیاں۔ اللہ پاک سانو سارے نو وقت دے نال مسجد دے اندر آن دی توفیق عطا فرمائے۔ جو سنیا سنایا اللہ پاک میرے سمیت سب بھائیاں نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔